وحریہ للہ الملک العلی صلاة وسلاما على سيدنا حري ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا مقسومنا ونصيبنا مخدوما ومعصوما محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہم نے
زمین پر جو کچھ بھی بنا ڈالا ہے یہ زمین کی زینت کا سامان ہے. ہر چھوٹے بڑے انسان کے لیے ہم آزمانا چاہتے ہیں کہ ان میں سے کون انسان سب سے زیادہ اچھے عمل والا. پھر اس آزمائش کرنے کے بعد جو کچھ ہم نے زمین پہ پیدا کیا ہے بنایا ہے ہم اس کو چورا چورا کر کے رکھ دیں گے، مٹی میں ملا دیں گے، بالکل صفن صفا کر دیں گے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. معزز حاضرین، بزرگوں اور بھائیوں، عزیز ساتھیوں، محبوب دوستوں، محض مخلص موحد مسلمان بھائیوں، السلام علیکم. بڑی مجبوری، معذوری، معموری، لاچاری، بیزاری، بڑی زاری نال، بڑی خواری نال، بڑی ذلت نال، بڑی منت نال درخواست ہے اس ذات ذوالجلال لا یزال لجپال دے دربار لا زوال دے اندر کہ او ذات حق محض اپنی ہی رضائے معلی دی خاطر اپنی ہی توفیق دے نال اساں تساں نام یا کام دے گنتری دے چند مسلمانوں مل بیٹھن دا جڑا موقع نصیب فرمایا ہے اس وچ ایسے کلمات بول سکن دی توفیق عطا فرمائے جس کے ذریعے میرا اور تہاڈا پھر تمام مسلمانوں دا دو جہاناں دی کامیابی دا سبب بن جائے. قرآن مقدس دے کھولن نال اتفاقی مسئلہ ہی ایسا ظاہر ہوا ہے کہ اولیاء اللہ، اللہ دے ولی، اللہ دے دوست، اللہ دے مقرب، اللہ دے بنائے ہوئے بزرگ، خدا دے رتے ہوئے، اللہ پاک دے قریبی تے نزدیکی جنہوں عام بولی دے اندر آکھا جاندہ ہے اولیاء اللہ، یہ سارے نام اولیاء اللہ دے ہیں. پیر، فقیر، بزرگ جنہوں برزوگا تھے ہو، مقرب اللہ دے دوست، اللہ دے رتے ہوئے، اللہ دے پیارے، اللہ دے نزدیکی، یہ سارے دے سارے مختلف انداز وچ نا کیڑی قوم دن آکھو اولیاء اللہ. اللہ پاک دے اولیاء، اللہ دے بنائے ہوئے بزرگ
مسئلہ اتھے اتفاقی قرآن کھولن نال اے ظاہر ہویا ہے قرآن پاک وچ کہ اللہ پاک دے اولیاء دے پچھوں اگر ٹری وے تو بندے نو فائدہ کیڑا ہوتا؟ میرا خیال ہے اج اس مسئلے دی ضرورت بھی بڑی ہے، کیونکہ اولیاء اللہ دی ضرورت بھی ہر کسی نو ہے، بغیر اولیاء دے تا بندہ مسلمان ہی بولو بولو گنگے تو نہیں ہو گئے بیشک دھڑلے نال بولو، اولیاء دے بغیر تا بندہ زندگی نہیں گزار سکتا، کئی تو اسے رنڈن مرد والا حال ہوتا ہے، باقی سونی کائی وسوں کائی نہیں ہوتی۔ اولیاء دی بھی ضرورت ہے، اسلام دی بھی ضرورت ہے، حسن اتفاق یہ ہے کہ بغیر اولیاء دے مننے دے اسلام نہیں پورا ہوتا، بغیر اولیاء دی محبت رکھے دے مسلمان نہیں بن سکتا بندہ۔ اللہ پاک نے اس واسطے دسیا ہے کہ جڑے لوگ اولیاء اللہ، اللہ دے پیر، اللہ دے فقیر، اللہ دے رتے ہوئے، اللہ دے برزوگ، اللہ دے جڑے مقرب تے دوست رتے ہوئے، جڑا انہاں دے پیچھے ٹر پوے تے انہاں دے پیچھے لگ پوے تے انہاں دی اتباع کر لوے، انہاں دے نقش قدم دے تے ٹر پوے تو اس نوں کتنے فائدے ہوندے۔ ضرورت ہے کہ کائی نہ بلا؟ ایمان نال دسو برکت دی ہر چھوٹے وڈے نو لوڑ ہے کہ نہیں؟ تے اولیاء نو عام لوگ منندے تائیں جو مال منی چ برکت ہوئے اسے واسطے نا، اور تو کوئی فائدہ نہیں ہوتا۔ تو جو مال منی چ برکت ہوئے بندہ ڈٹ تے خوش رہے تو اس نو خدا یاد کرن دا ویلا ہی ہتھے لگ ویندا۔ وہ دن عام مشہور ہے کہ جڑا رج کے شو دا ٹکر نہ کھاوے او کول خدا دی عبادت ہی نہیں ہو سکتی۔ دے گھر دے دانے وہ کملے ہی سیاڑے، مال منی دے وچ جائیداد اولاد جے برکت ہوئے تے عام مشہور ہے بھئی برکت ہوندی اللہ دی اولیاء دے ذریعے، پیر فقیر دا پیر پائے گیا نا وچ آ گیا، بس خدا دیاں برکتاں دے بدل گجن لگ گئے تے ٹھا پھا لگ کھلی تے پھوڑا لگ گئی۔ اس واسطے اللہ پاک نے سارے اتنے بڑا احسان کیتا ہے کہ اتفاقی ہوں قرآن مقدس میں کھولیا سورت کہف نکلی ہے، اس مسئلہ ہی مٹھ چ اللہ پاک نے یہ چلایا ہے بھائی جڑے لوگ اللہ دے اولیاء دے پیچھے لگ پویں، اللہ دے رتے ہوئے تے خدا دے بنائے ہوئے بزرگاں دے نال محبت چ رکھن تے پیار چ رکھن، نقش قدم تے ٹر پویں، اتباع چ کرن، اپنے آپ قربان چ کرن انہاں دے نقش قدم دیتے، تو اللہ فرماندا ہے کچھ میٹھو ہی تو پوچھو نا جی میں انہوں کتنے درجے دینا۔ مولوی تو پیر تو تمہیں سنیں دے رہے ویندن نہ کہ میاں اتنی اگوڑیاں دانیاں دی اگے تو زیادیاں ہو سن، جی ولیاں نال پیار ہوئے تو ایک دمبا دے سو تے بادشاہ سال توڑی تیری مال منی تو بہارا بچیا رہا سی، وہ تو مولوی تے پیر تمہیں سنیں دے کچھ میٹھو ہی پوچھو نا کہ میرے ولیاں دے پچھو لگن نال تمہیں کتنی براتاں ملنی۔ مولوی تو کوڑی مار سکتا ہے، پیر تہاڈا کوڑی مار سکتا ہے، اپنی گوگی دے پیچھے، اپنے ڈھڈ دے پیچھے، اپنے پیٹ دے پیچھے، اپنی اولاد دے پیچھے، اپنے رٹھوے دے پیچھے، اپنی جائیداد دے پیچھے، اپنے اقبال بخت تخت وقت رخت سست سخت، اپنے بہرحال تمے لالا دے پیچھے مغالتا ہی آ سکتا سو، بھول ہی سکتا ہے، چیتا ہی بھی سر سکتا سو، کوئی اپنے ڈھڈ دی غرض دی وجہ تو کر سکتا ہے، تو میں تو جہی کرنی ہے تواڈی کرنی ہے، مینوں آپ دی غرض تو کئی نہیں نا۔ کچھ میتھو ہی پوچھو جو میرے اولیاء دے پیچھے لگو تو کتنے درجے تے کتنے مرتبے تے کتنے براتاں تے کتنی تنخواہیں تہاڈیاں بنے سی۔ بھلا صحیح طور تے سو ضرورت ہے اس مسئلے دی کہ کوئی نہیں؟ دین دی بھی ضرورت تے دنیا دی بھی۔ دین دا حال ہے جو اولیاء کرام نو کٹ چھوڑو وچوں، بندہ چاہے میں ولایت دا اقرار نہیں کرندا، ساری زندگی بیت اللہ چ بیٹھا رہے تے اللہ ہو کیتی رکھے کرار دا کرار راسے،
جے تھوڑی ولایت دا اقرار نہ کرے سی، اولیاء دے نال محبت دا دم نہ پھرے سی، او تھوڑی سکھ تے قرار تے رہ سکدا ہے، اسلام اس وچ نہیں آ سکتا۔ دین دی ایڈی ضرورت ہے کہ دنیا دی ایڈی ضرورت ہے کہ اللہ پاک نے اتنے مسئلہ دسیا ہے کہ میرے اولیاء دے نقش قدم تے چل پڑے کوئی بندہ تو اللہ فرماتا ہے نروار کر لو، بے شک میرے نال قرآن مقدس پڑھ کے دو فائدے اس نو میں دنیا دے دینا۔ ایک فائدہ ہے کہ اس دی ہر بگڑی ہر اڑیا کام میں کٹ چھڑے نا، ہر بگڑی اس دی بنا چھڑے نا، ہر کھوپے کے اندر کھبے ہوئے بندے نو پھٹ کے اس دی چوڑی کو تے باہر من پہ کٹ دے۔ دعا بگڑی بنا دینا تے برکت انج نازل کرے نا اس دے گھر تے، او دے کاروبار تے، اس دے دل تے، اس دے وجود تے، جو اتھو توڑی جو دا پاسا مینو آپ نو چاہ کے پرتنا پوے، فرشتیاں نو میرے نہیں آون دیندا، پاسا آپ پرتی رکھنا اس بندے۔ جے چل پوے میرے اولیاء دے پیچھے تو میں کہہ دا کیتا کرتے ازائے یہ نہیں کرے، چلے انہیں جی میں دسا نہیں جی فتو خواہ اور دسے، جی پیر صاحب ہوری تو مولوی صاحب ہوری دسے، نہ کیونکہ اولیاء ہیں میرے، اولیاء کہیں دن ساڈے تو نہیں نا، اولیاء کہیں دن تو جو کوئی ساڈا بن ویندا تو وہ نال کرنٹ نہ لگے، ہاں لگا اس نال اولیاء اللہ آخو نا، اولیاء اولیاء ہیں میرے، دھاگا انہاں تے میرا اڑیا ہوا ہے، کرنٹ انہاں تے میرا لگا ہوا ہے، اس واسطے مینوں پتا ہے جو کیویں ولی بنے، مینوں پتا ہے جو کیویں اوکھے ہوئے، مینوں پتا ہے کیویں سوکھے ہوئے، مینوں پتا ہے کتھے روندے رہے، مینوں پتا ہے کتھے پیراں چ کنڈے لگے نے، مینوں پتا ہے جتھے مینوں منایا نے، مینوں پتا ہے جتھے بہ کے بھوک گزاری نے، مینوں پتا ہے جتھے ڈھائی مار کے تے ہنجو مو پوجین، مینوں پتا ہے جتھے دھکے کھادے نے، مینوں پتا ہے جتھے دھچکے کھادے نے، مینوں پتا ہے جتھے بیڑیاں چھٹیاں نے، مینوں پتا ہے جتھے میرے پیچھے ہلیڑے دھوئے گئے تے گھیلے گئے، مینوں پتا ہے۔ اس واسطے جے ولی میرا ہے تو پتا ملا تے پیر نو کوئی نہیں، جے ولی میرا ہے تو پتا ہی مینوں ہے جو کیویں ولی بندا دنیا اس واسطے پوچھنا میتھوں پوسی جو اللہ تیرا ولی کی ہو گیا۔ البتہ یہ گل سانجھی ہو گئی کہ جیڑا میرے ولی دے پیچھے ٹر پوے اس دے ایک ایک قدم وچ اللہ پاک فرماندا ہے ہر حرکت وچ برکت دے دریا وا، بگڑی بھی بنا دینا، اڑیا کم بھی تے کھوبے والا کم بھی پار کٹ دینا۔ اللہ پار دسار توڑ چڑے سچا تے برکت انجو سی جو من حیث لا یحتسب، اس نو کدا ہی گمان ہی نہ اسی جو مینوں ادو روٹی ملنی ہے کہ نہیں ملنی، مینوں ادو شاباش ملنی ہے کہ نہیں ملنی، انجے اتنا ویکھ سی بدلی دا ٹکڑا نہ ہو سی، تاں جے ہیٹھاں ویکھ سی تا گم گم بارش لتی گلی۔ شرط ہے جو صرف اے گھنڈی گھنڈی وچ دعویٰ نہ ہوئے، تلاں توڑی لائے ونجے نہ محبت اولیاء دی، تین توڑی کھوب ونجے، لو دے وچ محبت اولیاء دی تے اتباع تے نقش قدم دا تنور اگر دل دماغ وچ دس گیا ہے تے کھوب گیا ہے، رچ گیا ہے تے سچ گیا ہے تے ٹھک گیا ہے وجود دے ایک ایک انداز وچ، تے پھر میں خدا اے دو کم دنیا دے تو اس دے کر چھڑے نا، کدا ہی کوئی کم اڑیا نہ رہن دے سا، کوئی بے روزگار ہے تو اس نو پرواہ کائی نہ رہن دے سا، بے شک جے کر لولا لنگڑا ہے تو پرواہ کائی نہ رہن دے سا، ان پڑھیا ہے تو پرواہ کائی نہ رہن دے سا، ایک دو دیڑے جھپیڑے آئی ونجن تا آخر عاشق مشوق دے ناز انجے چل دے رہے ونجن، جے کر آئی دے تو ایک دیارا ضرور اپنے جمال دا برقع ہٹا کے اس دے سارے کم جتنے اوکھن سارے جے میں حل نہ کر دے تو میں خدا نہیں تھے میرے ولی۔ اعتبار تھوڑا جا کرنا پوسی میرے اتنے کہیں اللہ پاک فرماتا ہے اعتبار کرنا پوسی جی میں اولیاء اللہ دا نقش قدم دساں مننا انجے پوسی، ضرورت ہے اج اس مسئلے دی، کیونکہ اولیاء دا بڑا چرچا ہے دنیا تے، جی تو پوچھو گا تو صحیح پیر فقیر تو بغیر کام بولو انیا دن
پیرا فقیرہ تو بغیر کام نہیں بن، بس اتھو توڑی اگا جے پوچھے کوئی جو پیر فقیر دی نشانی کے ہے، پیر فقیر نال تینوں تعلق کیا ہے، اگا کوئی پتہ سور نہیں، بل یہ جو پیر فقیر ہے بہندا پیا ہے تو ان اتفاقی نظر پائے گئی ہے نا کیا ساوی جھنڈی کھلوتی ہے اتھو سٹے رنگ تو ہاتھ چاہ کے تو استاد صاحب کیا تھا پیر دے جھنڈے نو سلام ہے، یعنی اتنا تبدیل اس دے ہے تصور جو اولیاء اللہ تو پیر فقیر اے اتنی اچھی شخصیت ان کی انہاں کو بے پرواہی چ بندہ کرے تو بہرحال اللہ دے دروازے چوں پھٹکاریا ویندا ہے، دھرکاریا ویندا۔ اگلا مرحلہ طے کرن دے قابل اللہ اللہ۔ ہن او اولیاء اللہ دی مثال اللہ پاک نے پیش کی اس سورت کہف دے اندر مشہور قصہ نیت سن دے ہو، پر جڑا کوئی سن دے ہو میں انج نہیں سناونا تانوں جی میں قرآن چ انج سناونا۔ انا جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا انا جعلنا ما علی الارض زینۃ لہا، میں جڑا کچھ زمین دے اتے بنایا ہے اے میں تا زمین دی ٹھاٹھ تے سہپ واسطے بنایا ہے۔ او انسان میں جڑا کچھ زمین دے اتے سوا تیرے بنایا ہے، سوا ما علی الارض زینۃ اللہ، تیرے بغیر جڑا کچھ میں زمین دے منہ تے بنایا ہے میں زمین دے سونہپ واسطے بنایا ہے، زمین دی ٹھاٹھ واسطے بنایا ہے، زمین دی شوکت واسطے بنایا ہے، زمین نو زیور پوائن، بندے پوائن، چندن ہار پوائن، کنٹھے پوائن، مالے پوائن، تسبیحاں پوائن، کدو درختاں دے بندے، کدو کھیتیاں دے، کدو فروٹاں دے، کدو باغاں دے، کدو موسماں دے، کدو ہوائی دے، کدو سردی دے، کدو گرمی دے، انا ما علی الارض زینۃ لہا، میں جو کچھ دنیا تے زمین تے میں جڑا کچھ بنایا ہے سوا تے انسان دے وجود دے میں زمین دی زینت بنا دیتا ہے، البتہ تیرے واسطے کے کم ذمہ لایا ہے، لنبلوہم ایہم احسن عملا۔ او انسان میں سارا کچھ زمین نو سونا بنا کے جویں نورنی کڑی آونی ہے اس گھر دیاں چوکاٹھاں توڑیاں نویاں ہوندیاں، چھت نوی ہوندی ہے، بلڈنگ جے توڑی ملک صاحب تیار نہ کرے ہو تو شادی دیاں تجویزاں نہیں کریندا۔ اللہ فرماندا ہے جے توڑی میں دنیا نو سبزہ زار دے نال ڈھکات ٹھا نہیں دتا، او توڑی تے بندے دے وجود نو میں دنیا چ پیدا نہیں کیتا۔ او جڑے لے تیری میری شادی ہوئی ہے، کیڑی شادی؟ او بیساکھ والے دن میں تیرے کولوں پوچھیا الستو بربکم، میرے بغیر کہے اور دی لوڑ ہے یا کہ کوئی نہ؟ تو اگو منہ پار کے آکھیا بلا تو ایک تا مکن چ نہیں آندا تے مینوں ہور کہہ دی کئی لوڑ۔ بلا
آخو نا بلا اللہ اللہ سمجھا تو مکانے چ نہیں جانا اگا تو بندہ ٹرے جے تیرے کو لکائی شاید مک ونجے نہ تیرا پیر تلکے نہ تیرا چیتا بھولے نہ تینوں نیند آوے نہ تیرا کدوں جمع جایا نہ کوئی تیرے وچوں نہ تو کہیں دے وچوں اے میرا اللہ نہ تیرا پیکا نہ تیرا ساورا نہ تیری آلے نہ خالے نہ خیلے نہ لڑیے نہ ڈھونگے نہ پڑھونگے نہ نانکائے نہ دادکارے نہ چولی دامن دسانگا تو کلا صفت وچ وی کلا کمال وچ وی کلا جلال وچ وی کلا امان وچ وی کلا اتقان وچ وی کلا تخلیق وچ کلا تصویر وچ کلا تنویر وچ کلا تو بالکل کلم کلا دعا کھاوے سارا گلا تے تو رہے وی کو کلا اے میرا اللہ قالو بلا جب تو ہکنی مکن تے تھوڑن تے تھکن تے ٹوٹن تے کھپن وچ آندا او بلا میرا کوئی ہوش پھٹا ہے جو بغیر تیرے کوئی میں خصم بن کے بنائی تے جے کوئی بنائی نہیں صحیح او وی چھیڑو بناونم تو سائیے او چھیڑو ہومن چھیڑو وت وی سٹ گتے دن تے سائی چھیڑک نہیں سٹیندے یہ کوئی لگ ہی صحیح تو چھیڑو ہونا سائیں تو ایک ہی ہے اللہ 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 چھیڑو آخر تنگو پونا ہے پندا کہ نہیں بابے بڈھے نو جگہ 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 اللہ کرے ہونا بنیے چھیڑو ڈاڈا ہی مہربان ہے اور کوئی تھک پاؤندا ہے تھکدا ہے کہ نہیں ماں تو وڈا چھیڑو دنیا چ پتر دا کوئی نہیں ساری کائنات تو ودیک درجے دا چھیڑو مارے اللہ اللہ جو محمد سائیں کو نو سوال کیتا ویندا ہے یا رسول اللہ والدین وچوں میں تقسیم کیتے بغیر ایک سوال کریندا یا رسول اللہ کہندی خدمت کراں اکھے ماں دی ول پوچھیا دوے ٹائم کہندی خدمت کراں اکھے ماں دی تریے ٹائم پوچھیا کہندی خدمت کراں جنے ماں دی چوتھے ٹائم پوچھیا تے کہندی خدمت کراں اکھے پیو دی ترائے درجے مہربانی دے ماں دے حصے چل تے چوتھا درجہ مہربانی دا پیو دے حصے دے اندر اللہ پاک فرماندا ہے اے میں مسئلہ اج نہیں دسنا جو اج ماں دا کے حال ہے جدا میاں گھوٹ تے جوان نویں شادی کر کے آندا ہے اپنی رن نو ان چمدا تے چٹیندا ہے جو دے وچ دخل دے ماں تا اس نو آدا ہے بھوک نہیں کتی میری شادی وچ تینوں گنگور پائے گے اے مسئلہ تے اج دسن دا کوئی ویلا نہیں جو باپ سیدھی گل کریندا ہے اپنے پتر نو آدا ہے او ویلا یاد کر جب میں تینوں چھاتی تے اپنی گود دے اندر لا کے میرے موٹھیاں کٹھاڑیاں تے تو موتر کر دیتا مگر میں تیریاں ساریاں داستاناں چاہیاں او اگوا دا بکواس بند کر بابا جی ہن تیری رت کائی نہیں رہ گئی نویں روشنی دا دور ہے ہن ساڈے کم وچ کوئی مسئلہ تیرا کوئی پیدا نہیں ہو سکدا ہاں ہاں اے مسئلہ تے بعد چاہے گا کسی وقت سرے دست مسئلہ یہ ہے اللہ فرماندا ہے سارے وڈیاں چھیڑواں دا ہیڈ چھیڑو چیف چھیڑو ساری کائنات وچوں نہ تھکن تے ہٹن تے ٹوٹن تے کھپن والا چھیڑو تیری ماں دی چھاتی ہے یا اس دا وجود ہے جو وچے ٹٹی پیشاب بھی تیرا تھیندا پیا ہے تاویں اونوں تکلیف کائی نہیں ہوندی تو وچے پیشاب پہ کرے میں تو چھاتی نال لا کے تھپکیاں دے کے ہسدی بیٹھی ہے آدھی جد جیوی کدائی تو وڈا ہو پوسے شالا تتی وان لگے تینوں میرا جگر دا ٹکڑا اللہ پاک فرماندا ہے ایڈا دھاگا تہاڈا زبردست پیار تے تعلق دا بنایا اللہ پاک نے مگر آخر چھیڑوے جڑے بیڑے تنگ ہو پیا تینوں چاہ تے جھولی تو دور مرے سی
وہ کیویں ہویا ہے؟ جے توڑی تا تیرے میرے ہی ماس ہی ماس رہا ہے، وہ توڑی تا چھیڑو تینوں اپنی چھاتی تو جدا بھی نہیں کرے گا، مگر جڑے ویلے تیرے مکھلے پیدا کیتے نو اتلے تے ہٹلے دنداں دے بیڑ تھوڑے جے پیدا کیتے جڑے تھوڑے جے دند تو کٹدا پیا ہے، اس ویلے اتفاقی قضا تے قدر دے کارکناں دا دایا تیرے دل وچ پیدا کیتا، ماں دے پیار تے مصیبت دے درمیان تینوں اپنی چھاتی نال لا باندھی، میں تیرے دل دے اندر او جڑا دایا پیدا کیتا ہے دند جمے ہوئے اتلے تے تلویں بیڑ رلا کے تھوڑا جہا اپنی امی دی چھاتی تے معصوم بچے تھوڑا جہا جھپیڑا چا دتا ہے، اٹھائی تند ٹوٹ ویندی ہے، چھیڑو تے سائیں دے فرق دا پتہ لگ ویندا ہے، چاہ کے اپنی چھاتی تو دور مرندی ہے، اب یہ ہن چھتا ہو گیا ہے، بناؤ چوریاں دے واسطے، لیاؤ بکریاں تے مجھی دا دودھ، ہن دند جم پئے، ہن تا وڈ وڈ کے کھاندا ہے، ہن مینوں دودھ پلاون دے قابل نہیں، اللہ اس نے کن چاہتا ہے سبح اسم ربک الاعلی الذی خلق فسوی والذی قدر فہدی والذی اخرج المرعى فجعله غثاء احوا، او بچہ ہے تا او ماں تیری ہے پیو تیرا، ہن ماں نے اپنی جان دے تمے تو تینوں دھکے دے کے کٹ دیتا ہے اپنی گود وچوں، گھبرا نہ ونجے، آخر ہائی تا ڈاڈھی مہربان پر چھیڑو آئی، چھیڑو وت وی ہٹ تے تھک کے سٹ گدن وت وی سنبھلیں دن تا کہ سائیں سنبھال لیں دن، اس واسطے اقرار کیتا بلا او بندہ جڑا کچھ زمین تے میں بنایا ہے، اس زمین دے حسن واسطے تے تینوں کے ذمہ لایا ہے، لنبلوہم ایہم احسن عملا، تیرے ذمہ میں کم لایا ہے، او جٹا او خانہ او راوا او چودھریا او پیرا او مولویا او جوانا ہو بڈھیا او تاجرا ہو بزازا او دکاندارا ہو مخدوما، میں تیرے ذمے یہ کم لایا ہے جو آ میری بنی ہوئی کائنات ویکھ کے دو تینوں عیب نظر نہیں آونا، جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا، کچھ کر کے دکھاؤ صوفیہ، کچھ کر کے دکھاؤ قاضیہ، کچھ کر کے دکھاؤ جٹا، کچھ کر کے دکھاؤ بڈھڑیا، کچھ کر کے دکھاؤ جوانا، کچھ کر کے دکھاؤ او میاں کائنات دے ڈھولر شاہی والیا، میں تیرا ترا تئی ودھایا ہے، تینوں پیدا کرن دے بعد آکھیا زینۃ لہا، ویکھ تیرے آمن دے نال میں کوٹھے نو کیڑا سجا رکھیا ہے، زمین دے اوتے دھمکا نال ٹرے چیک ادائی نہیں کریندی، او دے اوتے بدماشیاں چا کرے تاوی زمین چوچرا نہیں کرنی، ٹٹی خانے بنا او دے جگر لوہے نال چیر اوتے بدماشیاں دے اڈے بنا کے ٹر پیا، چپ کر کے پئی یا ایدی چپ کو لو غلط فائدہ نہ اٹھاؤ نہ مرادا، جڑے دیارے نو بولن دا موقع میں چ دتا او دیارے تیریاں گھاگا چیر چیر کے واچھا چیر کے پائیاں لوڑ دیاں پئیاں تپیس وچ، اللہ اللہ بندے دا اولیاء اللہ دے پیچھے لگن نال دین دا فائدہ تو الگ رہ گیا، دنیا دے وچ دو فائدے، ہر اڑیا کم، ہر کھوبے چوں، ہر مصیبت چوں، ہر دکھ چوں اللہ متا سمجھا ہے جڑا اولیاء اللہ دے پیچھے لگے مڈھو اس گر دکھ منہ کریندا ہی نہیں، اس واسطے کہ ہر سکھ تو پہلے دکھ دا ہونا بولو ضروری، ہر مسرت تو پہلے، ہر راحت تو پہلے مصیبت دا ہونا
ضروری ہے. یہ جہا سکھ تو ہے کوئی نہ جس سکھ تو پہلے دکھ نہ آوے. یہ جہا دے ہے کوئی نہ جس تو پہلے رات نہ آوے. یہ جی دھوپ ہے کوئی نہ جس تو پہلے چھاں نہ آوے. یہ جہا چاننا ہے کوئی نہ جس تو پہلے اندھیرا نہ آوے. یہ جہا پیغمبر ہے کوئی نہ جس تو پہلے کفر نہ ہوے. کفر دا اندھیرا پہلے ہوندا ہے تے پیغمبر تا آندا ہے. رات پہلے ہوندی ہے تے دن پیچھے آندا ہے. مصیبت پہلے ہوندی ہے تے مسرت بعد چاندی ہے. ایمان پہلے آندا ہے اس وقت آندا ہے جس وقت ایمان دی گھڑی دل چ پیدا ہوندی ہے. اس وقت دکھ تے سکھ دی لڑائیاں شروع ہوندیاں. او ایمان کدا ہی لذت والا آ نہیں سکدا جب تک ایماندار دے اوتے مصیبت دی پڑیاں نہ آون توڑی ایمان دی لذت آ نہیں سکتی. تے جڑا تھوڑی جی مصیبت ویکھ کے تے بھج پے درگاہ شاہ دے اس دے پلے ایمان مٹھو رہ نہیں سکتا. ایمان دی لذت ہے کہ اولیاء اللہ دے نظر ہوے کوئی نہ دا نقش قدم کہڑا ہے. ادو اللہ نو آکھے اللہ سانگا جی پیڑا پی لائے ہے جی اللہ. سمیہ نامی عورت ابن یاسر دی ماں صحابیہ محمد رسول اللہ دی تے لمبا چوڑا ذکر بھی کوئی نہیں ہوا صرف متھا دٹھا سکھ دے محمد رسول اللہ. جبین مقدس تے نگاہ گئی ہے نتیجہ کیا نکلتا ہے. ابو جہل آندا ہے وہ آندا سمجھ جا اپنی حفاظت کر ورنہ خبردار وجود دے دو لخت کر دے سان دو ٹکڑے بنا دے سان. وہ آتی بس یہ آخری دھمکی ہوئی. وہ آتا ہاں اکے بوٹ بھرے آخری بار تیرا یہ کہ میرے وجود دے دو ٹکڑے کر دے سے. دو ٹکڑے نہیں اتنے تو 1000 ٹکڑا ہو جاوے. جیڑی گاری تے کھائی چ ایمان دا ٹوਆ تے جیڑا مکان آئی رکھنا ہاں اتنے انہوں ٹھک چکا اور کہیں دے پیو تو پتی سکتا ہی 1000 ٹکڑا کر دے. کیوں؟ مطلب ہے تو میری جان دا دشمن ہے. یہ سواد نہیں جی تو میری جان تے حملہ کرنا ہے تے جی میں اپنی جان دا تما کرنا چاہتا اپنے ایمان تے حملہ کرنا ہے. اس واسطے جاننا جی 1000 جانا مل تو سن جی ایمان ضائع ہو گیا تو وہ حق نہیں. مان تک جو کچھ تیرے جی میں آتا ہے کر. اللہ اس آخیا جی تیری جپیرا نس چڑیا تا ہے چنگی ارلی ہو کے کھلی ہو کے بلندی پی ہے. جی تھوڑا جہا بھیڑا چڑھیا نا دکھ دا تو مصائب دا پتہ لگ نہیں سی کہ ایمان کہڑی شاید نہ لیاؤ تو اٹھ طاقت لو سترانے اٹھ. ایک اونٹ دا منہ کیتا مشرق ال دوسرے اونٹ دا منہ کیتا ہے مغرب ال. ایک پیر حضرت سمیہ دا بدھا ہے اس اونٹ دے پیر نال دوسرا پیر بدھا دوسرے اونٹ دے پیر نال. انہوں دے منہ دے پھیر کھلارن اس لیے پوچھ دیں ماں تک لی کیا فیصلہ تیرا سمیہ دیکھ لے تیرا کیا حشر ہونے لائے. اس آخیا کہ کرا آخر انت سبی محمد محمد نے میرے سامنے ایک گال چا کٹنا تو میں سارے دکھ تیرے ختم کر. اللہ اللہ. حضرت سمیہ نو آخیا جاتا ہے سمیہ کیا کہیے اللہم شہد اللہ تو ویٹھا پیا جڑا کچھ میرے نال ہوندا پیا. اللہم شہد اللہ تو گواہ مینو پتا ہے میرے چھیکر دے کیارے نو پانی لگا کھلا ہے. اے میرا اللہ اللہم شہد اللہ تو گواہی دے میری ایک ایک لوں بھی قربان ہوندی پئی ہے تیرے محمد رسول اللہ دی محبت وچ. ایمان یو جی کچی تھاری نہیں جو پایا تھوڑا دیا تو ایک واسا کر کے بول دیتا اے میرا اللہ میری جان بنے پئی ہوں تو میں سودا پکا ہوا ویکھنا جڑے دو اٹھ تیار ہو گئے عشق دی بھٹی دے اندر اس لیے پک کے کندڑ ہو چکی ہے مائی سمیہ. اس نے وہ گلا کریں دن تے مائی سمیہ ہسنا شروع کر دیں ہے. ابو جہل بڑا حیران ہے
بڑی جھلی تے پگلی عورت حالانکہ گل وچ آئی جے حضرت سمیہ نے آکھیا اللہم اشہد اللہ تو گواہ ون اللہ پاک اپنے جمال دے پردے ہٹا کے تو ہلیندا چا حضرت سمیہ دی نگاہیں اٹھدیاں اللہ دے سڑپ تے جمال دے ویکھن لگویندی ہے او ہٹلیا جھپیڑیاں تے دکھاں دی پرواہ کر نہیں رہندی انہاں نے اٹھ چک دتے اگلا اٹھ دے ٹر پیا ہے او اٹھ دے ٹر پیا ہے وجود دے ٹکڑے ٹکڑے تھی گئے ایک ایک لو وچ آواز آندی ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ایک ایک لو دے وچ اللہ پاک دی وحدت دی دھاریاں پہ نکلدیاں اللہ پاک نے مسئلہ سمجھا دیتا ہے ایمان دے نال دکھ ضرور ہوندے اس واسطے حضور علیہ السلام فرماندے ایمان قبول کرن دے بعد اللہ پاک دے دربار دے وچ ہمیشہ یہ کیا کرو اللہ پاک الا کا فوی قریب تحب العفو فاعف عني في مالی و اہلی و دینی و دنیایا اللهم استر عوراتي وآمن رواتی اللہ تو میری معافی ہے جو میرا امتحان شروع کر دیتوئی میرے پلے پھٹا نہیں اڑانا اللہ پاکا اپنی ذات دی ڈھیری تے ہاڑے اللہ پاکا مینوں امتحاناں کولوں بچا کہ جتھوں معافی دی سڑک تے ویندی ہے میں غریب نہیں بیٹھو اللہ اس واسطے اللہ پاک دے پیغمبر فرمایا صبر نہ منگیا ہے کیونکہ تساں جھپیڑے نہیں جھل سکدے تے جو پھر دی ٹر دی کل معافی منگن دے باوجود کدے کوئی دکھ آ جائے تو پھر انہیں سمجھا ہے خدا دی رحمت آئیے محبوب جہلے اپنے نام چاہتا ہے تھوڑے جہ کورارے ٹھکورے مریندا ہے چاہ جو عاشق دی انتہا دیکھ دینا دنیا نو پتہ لگ جاوے اتنی واری پھیرے مارن طالب تے عاشق نے تے پھر بھی پیچھا نہیں ہٹ سکیا اللہ پاک فرشتے نو گواہ کر کے آتا ہے اشہدو ملائکتی او فرشتے گواہ ہو جاؤ بندہ ہی ہونا چاہیے عاشق ہی ہونا چاہیے جی قوم دا مسلی آندا پیا ہے عاشق ہی ہونا چاہیے جی زبان دا چچڑا آندا پیا ہے زبان دا چچڑا ہے رنگ دا کالا کلوٹا ہے وہ ہوٹھا دا ٹھلا موٹا ہے گھروں چکیا ہوا ہے بالکل طبیعت جڑی دنیا دے نزدیک نکما ہے مگر آ جو گیا ہے عشق دی طلب لے کے کھگورے مریندا ہے زمین تے سونی دن عرش برین اللہ اللہ اِنَّا جَعَلْنَا مَعَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا میں دنیا دے روئے زمین تے جڑا کچھ بنایا ہے او بندہ تیرے وکھاون واسطے بنایا ہے کدے واسطے جو تینوں پتہ لگ ونے جو نورنی کڑی پرنی واسطے ان سونا ویڑا اے دنیا والے نہیں بنا سکتے جی میں انسان دی آمد تو پہلے اللہ نے میرا ویڑا سونا بنایا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا انسانا چل چل کے ویکھ لائے ٹوہ ٹوہ کے ویکھ لائے دنیا میں جڑی چیز میں کائنات چ بنائی ہے ایک ایک ذرہ تینوں دعوت دے رہا ہے فی کل شیء لہ آیۃ تدل علی انہ واحد ایک ایک جملہ کائنات دا تینوں وعدہ پیا ہے او بندہ سنبھال لائے ہتھاں نال ٹٹول لائے پیراں نال ٹوہ لائے اکھی نال ویکھ لائے زبان نال چکھ لائے پر تینوں واسطہ ہی تیری ذات بناون والی دا کھاندا کھاندا تھک نہیں کلو واشربو رج کے کھا رج کے پی جتنا مرضی آئے پر ایکا گل کرے جا جویں تینوں ایک ایک چیز خالص لڑی دیے تو ٹرڑا ککڑ بھی رکھ کے راضی نہیں میں دو رگا ککڑ بھی کم دا نہیں اصیل ککڑ چاہیے
اگر آپ تو ککر دی حد توڑی بھی خالص لینا ہے تو جلے مینو سدن دا ویلا آندا ہے کدائی 5 کناں نال گھمکائی کھلائے کدائی 14 مسوماں نال گلائی کھلائے کدائی دل دل تے تازیاں لئی کھلائے کدائی کربلا دا ہارا پیا دینا ہے کدائی غوث بہاوا لکدیاں منتریاں پیا پڑھنا ہے نا مرادا لوانے لے منہ اڈیا ہوئی تا خالص منگنا ہے پیو تینوں دیواں تا خالص دیواں ماں دیواں تا خالص دیواں سیج دیواں تا خالص دیواں بوٹھ دیواں تا خالص دیواں پوتر دیواں تا خالص دیواں سٹیج دیواں تا خالص دیواں لون واسطے خالص تے جڑے دینا پلیتا وچ میگڑا رلا کے کیوں دینا فَاتُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ او نا مراد جنہیں لیندا خالص انہیں دیوی خالص مردہ مر ونجے تو میرے اولیاء دے نقش قدم تے ٹر تاکہ تیری بگڑی بھی بن ونجے تو تیری حرکت وچ بھی برکت دے وسا دے تین سنا جو دکھاں دیا کلکڑا پھس گئے او اولیاء اللہ مگر ویکھ لائے جڑے روح تے بت دے چھڑے لگے پے جڑے ساری کائنات دی کائنات انہاں دے خون لون واسطے تیار ویلنے تیار پے ہوندے جو انہاں نو پی کے آٹے نال آٹا کر دسا ہے انہاں دی جگڑی بالکل ختم کر دسا ہے تینوں دسا یہ نقش قدم تے چلنا میرے 7 اولیاء اللہ بڈھڑے بھی نہیں وہ چٹی داڑی والے بھی نہیں وہ نوجوان اٹھیندی مست مشدی پھٹدی مچھ والے نہیں اگر تھوڑی تجربہ بھی انہوں کوئی نہیں تعداد وچ 7 نا تجربہ کار مگر لگ گئی کرن تو اللہ پاک دی ذات دے نال میں اولیاء اللہ انہوں نے چن لیا ہے ایک سارا 14 چاہے 1 لاکھ نہیں 2 لاکھ نہیں موجودہ حکومت دے ایریے وچ 44 لاکھ دا مقابلہ کر کے انہاں 7 نوجواناں نے اپنی جھولی چ دکھ پا لین سارا کچھ تو لٹا دیتا ہے مگر وہ عقیدہ نہیں لٹایا کیونکہ عمل کر کے دکھایا نہ میں جو کیا لینا بلوا ہو احسن عملا 14ویں صدی دے ملا طرح نہیں جو بیٹھا کہ گل تو سچی ہے پر اج معاشرہ نہیں اجازت دیندا آدھن کی نہیں مولوی جی گل تو سچی ہے پر ٹکر کی دکھوا ہے جو سدھی چکرا ہے مولوی جی گل تو سچی ہے مسئلہ تو سچا ہے مگر براتا کی دو گرن جی ایسا جو سدھی گل چکرا ہے اللہ فرماندا ہے او تو برات دے پیچھے لٹھا بیٹھا ہے لٹھا مولوی تے پورا او بھی جنہ رات بھی چھوڑی تے دن بھی چھوڑیا جائیداد بھی چھوڑی تے بیوی بھی چھوڑی بچے بھی چھوڑے جاگیر بھی چھوڑی تے دھن تے دولت بھی چھوڑیا اپنی تنخواہی تے تنخواہی رہ گیا راج بھی چھوڑیا تاج بھی چھوڑیا باغ بھی چھوڑیا باغ بھی چھوڑیا لاکھ بھی چھوڑیا تاج بھی چھوڑیا سارا کچھ چھوڑ کے تو کیا تھا دن ربنا رب السماوات والارض او کائنات والو سن لو چھوٹے بھی سن لگن تے بڑے ساڈا مشکل کھولن والا کون ساڈیاں حاجتاں پوریاں کرن والا کون ساڈیاں بگڑیاں بڑھاون والا کون سانو برکت دین والا کون سانو اڑے کم چوں کڈھن والا کون روندیاں دیاں ہنجو پوجھن والا کون انیریاں راتاں وچ ساڈیاں کوکاں سن کے تے ٹکر دے انتظام کرن والا کون ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا ساڈا کوئی مر گیا جو تو ہوندیاں کہ اور بھی سور پکار کری لقد قلنا شططا اسا یہ خرافات دے نیڑے ہی نہیں ویندے جڑیاں خرافات تساں کر رہے ہو اسا تا مرد مر ویسا ہے سانو تا ول بھی نہیں آندا جو کم اڑے ہوئے دے وچوں سوا اللہ پاک دے کہے ہو نو سڈ چا ماری جو برکت دی لوڑ پائے گئی ہے حرکت کرنے آئے پر کریں دے اوا کو جائیں جڑی پھر اللہ ساری حرکت بھی سارے اللہ کے پاس کیوں اے نما تو ولو
فسمہ وجہ اللہ ساڈا مشرق والے پاسے ہونے مغرب والے پاسے ہونے اگے ہونے یا پیچھے ہونے ساڈا ایمان ہے سانو ویکھن وچ تا پتہ نہیں لگدا اللہ فرماندا ہے گھبرا نہ ونیا ہے تساں جے مینوں نہیں ویکھ سکنا تے میں تے تانوں ضرور ڈٹھی رکھتا اللہ مر کے آخیا بناؤ ویلے مشیناں تیار کرو بیل دے سر دی چوٹی وچ پہلے ڈاہو ویلنے دے توڑ توڑی ولین دے ولین دے ولین دے ولین دے ولین دے دائیں بنا کے اللہ اللہ کپاہ دے واڑے طرح اس نو بگا کر کے مٹھ کے سارا وت بھربل کر کے چرمر کر کے کچومر کٹ کے انہاں دے ریدے ریدے کر کے صفوف بنا کے انہاں کڈھو انہاں دا نام و نشان مٹ جاوے حلیہ ختم کر دو پتہ لگے کہ کنے خالص اللہ دی سور پکار کریں دن کنے دھمکیاں دین دن اللہ تے کمال اے ہے دیاں بہناں سمجھاون والیاں پیو سمجھاون والے وزیر سمجھاون والے ماسیاں جلیاں سمجھاون والیاں پھپھیاں کملیاں سمجھاون والیاں دادیاں پیپے سمجھاون والے دادے ڈنگر سمجھاون والے سارا کچھ سمجھاون والا بادشاہ دھمکی دینے والا وزیر گھوڑیاں دیکھن والے تارے چارے تار مل گئے کلابے مل گئے زمین تانبے دی ہو گئی ہے آسمان جہنم زار ہو گیا ہے گھر وچ جواب مل گیا ہے دولار شاہی وچ ظلم دے تیر مگر اکھی پٹ کے آدن سن لو رب با رب السماوات والارض ساڈا مشکل کھولن والا او ہے جڑا کہیں نظر نہیں خبردار لاؤ سوچ جڑا کچھ ہو سکتا ہے جی تا مذہب سڈے کوہن نال پھیل سکتا ہے سڈے جائے کروڑا قربان اس انڈٹھی ذات تو لاؤ ہمت اللہ اللہ دستے تطاول دستے تحدی ظلم دے خریارے دے اندر چٹخارے تے غواٹے دے اندر ٹھکارے تے پھنکارے دے اندر مست ہونے والا ظالم وہ سمجھدا مظلوم بے کس سے لاوارے سے اللہ پاک فرماندا ہے ہاں ہاں اس گھڑی وچ مظلوم بے وس سے اس گھڑی وچ مظلوم کو ہتھیار کوئی نہیں سر یوم الظالم المظلوم اشد من یوم الظالم المظلوم مگر پتہ اس دے لگنا جی گھڑی دے اندر میں مظلوم دا ترا بنا کے تیرے اتنے چڑھایا تو پلے رگڑے سے جتیاں تو اتنے چڑھ گئی اللہ اللہ ہاں جناب آنکھلو تین دربار دے اندر اور سمجھیں دن تو آدن کچھ ہوش کرو یہ لے لو سارا راج لے لو وہ آدھے نے راج ساڈے واسطے نہیں زینت اللہ ایک ہے زینت زمین دا زینت ساری چیز نہیں ادھا راج لے لو دن راج ساڈے واسطے نہیں انا جالنا مال الارض زینت اللہ یہ تو زمین دا گانا ہے ساڈے واسطے کوئی نہیں وہ دن ساک لے لو وہ دن زینت اللہ وہ میاں اصل مقصود اے ساڈا نہیں اصل تا عورتاں تے مرداں دے جوڑے اے زمین دی زینت ہے ساڈے واسطے تا کچھ ہو رہے وہ دن میاں انج کر لو اخیری جواب دن لیاؤنا یاتوننا بسلطان بین او نا مرادو دڑکے دیون دا کی فائدہ او میاں لالچ دیون دا کی فائدہ ساڈے وجود دڑکیاں تو اگاں ٹپ گئے لالچ تے جھانسیاں کو اگاں ٹپ گئے ہن اکو گل ساڈی اکو وجہ ساڈے ٹھلن دی او ان لولا یاتوننا ہن کئی دلیل ساڈے سامنے پیش کرو جو اللہ تو بغیر کوئی مشکل کشا بھی ہے اللہ تو بغیر کوئی بگڑی بناوندا بھی ہے اللہ تو بغیر کوئی پیر فقیر پیغمبر نوری ناری حجری شجری جنگلی کوئی روئی موئی لفظی حکمی رامی شامی رومی جامی ابھی لیلی نہاری حجری شجری شمسی فلکی کوئی بھی اللہ تو بغیر کوئی برکت دینے والا ہے یہ واسطے ٹھوس دلیل چاہیے تے ڈنڈے بھی کھاؤ تا اپنی نجالی پڑوئی سو ساڈا کوئی فرق نہیں پڑنا ایک چھنڈ منہ تو ہاتھ دکیا ڈکی ونے وہ جڑا ساری گنڈی تلو لو کھپ گیا مسئلہ تے جائے پٹھے ہو کے بھی بھوک کے مر ون کدی اپنے اللہ نال یاری توڑن واسطے تیار نہیں
یا تو ساری لو لو کرنٹ جم نہ ونیا جی تھوڑی کچا کچا کم آئی کچی کنی تے اپڑن دے ہوئے تے تاں تے ہو سکدا ہن تے ساڈے بس دا معاملہ نہیں ہویا ہن لوگ دھمکیاں دین دن تے ساڈا دل ہسدا ہے لوگ چمکا مرن دن تے ساڈا روح ہسدا ہے سانو یقین ویندا ہوندا ہے اللہ سائیاں تو راضی ہو گیا ہے مسئلہ سچ ہے نہیں تے ساڈے پیراں تلے میاں دودھ وچھاویں نا ساڈے پیراں تلے پگڑیاں وچھاویں نا جڑے مخالفت پہ کر دین ملعون ہوندا ہے تیرے دربار وچ منظور اللہ اللہ دھمکیاں دیون کی ضرورت نہیں سلطان دلیل لے آؤ کوئی دلیل لے آؤ ہاتھوں برہانکم حل عندکم من علم حل عندکم من حل لکم من سلطان حل عندکم من علم فتخرجوه لنا او پیراں دیاں کہانیاں ایتھے کم نہیں دیندیاں او مولویاں دے دستخط کم نہیں دیندے او براتی مولوی تے ٹھیتی لدھے جنہاں دے ڈھڈ سارے دوزخ دے تاؤ بنے ہوئے انہاں دیاں گلاں کم نہیں دیندیاں او کیشا کیڑی کم دے سی ایتونی بکتاب ایتونی بکتاب من قبل هذا او اثارت من علم ان کنتم صادقین جے تسا سچے ہو تو دھمکیاں نال دین نہیں بنتا پھٹیاں ویکھن نال مسئلے نہیں آندے شکایتاں کرن نال مسئلے نہیں آندے اپنی مسیتاں دے اپنی سٹیجاں دیاں اور اپنے کوٹھیاں تے جھگیاں دے میاں محراب وچ بیٹھ کے بنڈیاں نال نہیں دین کھلدے لوگاں تے جہلاں دے اگوں اے گل کرنی جو پیراں دے منکرن ولیاں دے انہاں بکواساں نال کدی نہیں دین کھلوندا او میاں آخری ٹل وج کے رہنا ہے اے آخر تے 12 وج گئے تے گھڑیال ضرور کھڑکنا ہے کہ تیری تسا گھڑیال نو بن سکے تو او بھاویں تہاڈی نجالی تے پگڑ وئی سی مگر دعویٰ ضرور ٹھوک کے آمنا ہے کہ لا الہ الا اللہ کوئی مشکل کشا نہیں اللہ دے بغیر کوئی حاجت روا نہیں اللہ دے بغیر کوئی پیر فقیر ہے کوئی آدم ہے کوئی ابدار ہے کوئی اجدار ہے کوئی عطار ہے کوئی انوار ہے کوئی جلیل ہے کوئی جمیل ہے کوئی امیل ہے کوئی اپیل ہے کوئی ذلیل ہے کوئی کلیل ہے کوئی کثیر ہے کوئی امیر ہے کوئی بشیر ہے کوئی نذیر ہے ساری کائنات وچ ہر کوئی تا مل پاوندا ہے مگر دکھ سکھ دے انتظام کرن والا کھوپے وچوں کڈن والا حرکت وچ برکت دین والا اوہ ذات جڑا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا نزل الفرقان علی عبدہ اے میرا پیغمبر کیویں کھوبے چوں کڈھے ہم تانوں کنے تہاڈیاں حرکتاں چ برکت دتیاں بلا او ویلا یاد رکھ علم یجد کا یتیما فآوا اللہ او ویلا یاد کر کنے تیرے نہ ہون وچوں ہون بنایا کنے تیری قلت کو کثرت بنائی کنے یتیم کو سارے لولاک دا مصداق تے سہرا بنا دتم ساری کائنات او ویلا بھی یاد کر جدا سایہ سر دے تے ماں دا بھی کوئی نہیں پیو دا بھی کوئی نہیں او میاں دادیاں دا بھی کوئی نہیں اور ایک چاچے دا بھی کوئی نہیں رہا سارا پروار دشمن تے مخالف عالم یجد کا یتیم فآوا او میرا پاک پیغمبر یتیمی دا حالت ویکھن والا او میرے پیغمبر بلا کدائی تیرے گمان چ نہیں آیا جو میرے سر تے بھی تاج نبوت دا رکھیا جامنا ہے وت ہکے تا ہو ویلا سات سات ڈنگ توڑی تانوں ٹکر کھاون واسطے نہیں ملدا تے یا وت ای ہو جیا ہے اے میرے پاک پیغمبر تو زمین تے بیٹھا ہونا ہے تے میں آپ تو جبریل نو بھیج کے تینوں تسلیاں دینیاں شروع کر دینا اللہ علم یجد کا یتیما فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فأغنا اے میرا پاک پیغمبر اپنی ابتدا نو ویکھ بلا کہے نو گمان بھی کوئی نہیں ترے ودھائن پتہ لگ گیا جو برکت دیونی کہندے ہاتھ وچ
ابو بکر صدیق تے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم مکے چ ہجرت کر کے آ رہے ہیں جلے کریم مدینے دے آندے اگر تھوڑی کچھ دور جڑا پرے بڑا فاصلہ ہے اتفاق پیاس وت لگی ہے محمد سائیں دے غلام ابو بکر نو حضور علیہ السلام نے آپ نو پیاس لگی ہے اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اگر تھوڑی مدینے دی دیواراں تے نہیں نظر آئیاں اجے تھوڑی گھاٹیاں سمیا تے ودا تے پیچھے ودن ایک جھوپڑی نظر آ ویندی ہے آ لگے تو جھوپڑی کو نو اس لیے ابو بکر صدیق آدن یا رسول اللہ کیوں نہ ہوئے جی تھو وکھائیں چا جے کوئی وسنی ہی کوئے تا پانی دی گھٹی کئی لا لویے جے کر جھوپڑی چوان کے دھیان مرے دن ایک بڑھڑی مائی بیٹھی ہے معلوم ہوندا 100 سال تو بھی زیادہ اگا ٹپی ہوئی ہے اور بندہ چھنو کوئی نہیں اللہ دے پاک پیغمبر دا صحابی آدا ہے اے مائی کوئی پانی دی دس گتے آ سانو پیاس لگی ہے او مائی آدھی میاں پانی واسطے تو میں آپ ہی ترسدی پیاں میرا گئے ولی وارث کوئی لائے کے آ ہوئی سی کچھ دیر کر لو حضور فرما دیں اتنی دیر ٹھہر تک کوئی نہیں چل سکتے ہو میرا یار ہوں تو چلیے جی کوئی نہیں تو اللہ آگو کوئی انتظام کر دے سی مائی تو چلے لگے اللہ دے پاک پیغمبر پوچھ دن چا مائی جڑی ہے بکری بدی کھلیے اے دودھ نہیں دیندی بکری دودھ دیندی ہے کہ کوئی نہ وہ آدھی انیا صاحب پتہ نہیں تو کون ہے تے کتھوں آیا ہے اساں تیرے واقف کوئی نہیں پر یہ گل تو ضرور دسا پوچھیا وڈا ہو کر کے یا میں سیدھی گل کرا اتنے سال ہو گئے نہ لگتی ہے نہ بچہ جڑتی ہے پتہ نہیں ہے کہ تو کس نہیں دودھ دی پاروں پوچھیا یا رسول اللہ حضور علیہ السلام فرماندے میں پوچھیا تے اس واسطے چلو کئی سپی لبھی ہے تو اس دی چو لینے مگر مائی آتی ہے سانو تو 4 سال دار ساتھی گئے جو دے وچوں گھٹی دودھ دی بھی امید کائی نہیں حضور علیہ السلام اگاں ٹرن لگن تو اتوں گھنٹی دی آواز کھڑے گئی ہے اتوں آواز آندی ہے وتین نہ سمجھ میرا پیغمبر میں اد گپی تے اپنے دلداراں نو چھوڑ دیواں مینوں نہیں اٹھاندی جے تو میرے پیچھے گھر بار چھوڑ کے آندا پیا ہے میں کھودے وچوں ہی کڈنا ہے تے حرکت وچ برکت دیواں سبحان اللہ اے میرا پاک پیغمبر ابو بکر صدیق نو آکھ اس نو چومنا شروع کرے اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک فرمایا تو اس بکری دے سر تے ہاتھ چا پھیر ہاتھ پھیر کے آکھ بسم اللہ الرحمن الرحیم اللہ دے پیغمبر یا کھلیا دن بسم اللہ اللہ دی برکت دے نال اللہ دی برکت دے نال ادو لفظ آدھے وینے اللہ دے پیغمبر دنیا ولٹویاں فریدیاں ویندیاں مائی آدھی ہے اللہ تانوں خوش رکھے بیت اللہ دے خدا راضی ہو وننے شالا اور کچھ چوک بٹی ونیا ہے تو ستا ڈاڈھے کئی کرما والے ہو اگو اللہ دے پیغمبر آدھا مائی البرکت من اللہ اللہ میرے ہاتھوں میں پی سمجھے جو برکت برکت اس دے نام جائے سانو بے سر سامان گھروں کٹیا تے پرائی جھوپڑی وچوں دودھ دتا ہے جو پیٹ ساڈا رجیا ہے اللہ انا جعلنا ما علی الارض زینۃ لها لنبلوہم ایہم احسن عملا اے بڑے اللہ دے پاک باز بندے اللہ دے ولی بندے اللہ دے اولیاء بندے آ گئے میدان دے اندر آ دنیا کوئی دلیل پیش کرو انہیں ڈنڈیاں نال دین نہیں بندا جے ہے تواڈے پاس کوئی دلیل جلدی لے آؤ حق و صداقت دے میدان دے اندر سانو تساں برابر پاؤ گے وہ دن کملے پرانے خیالات پہ ودے ہو عیسیٰ علیہ السلام والے بلے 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 ہون معاشرہ بدل گیا ہے ہون اے حال ہے اج خدا بھی توحید دا دعویٰ کرنا اتفاق دی لوڑ ہے مطلب کہ کتے بلے سارے کٹھے ہو بنے ہے تو اجتماع اس وقت کرو جو خدا دا دین خالص نہ رہ سکے جہان وچ اللہ اللہ جی ہن ساری کتیک لوٹ کٹھی ہوئی ہوندی متا کیوں اسلام آ جاوے اللہ اللہ ہاں بھائی وہ سمجھیں دن اخیری یہ وعدہ پک گیا ہے جو دھمی ویلے سویرے انہوں ویلنے آئے ویل دیاں گے کیا کر دیاں گے رات آپس 7 نوجوان رل کے بیٹھے آدھن یار
اے پاس آئیے اے پاس آئیے اے پوائنٹ بھی ہے اے پوائنٹ بھی ہے اے پوائنٹ بھی ہے اخیری نتیجہ یہ نکلیا کوئی پوائنٹ ساڈا کامیاب نہیں آتا اتوں نکل وجائے تو ایمان بچ سکتا ہے نہیں تو میاں ایمان ساڈا بتا ڈکا ڈولیا چاہ ونجے نبی تو ہویا سے نہیں جو اللہ تسلی چ بھیجے اللہ پاک اتوں نہیں بلیندا نوجوان کل کیڑے چ پائے کھلوتے پل پل کے دشمن پہ آندن چٹھاڑن واسطے مگر وہ نوجوان جنہ گھر چ کدائی باہر پیر نہیں پاتا کدائی تجربہ نہیں کیتا اس واسطے بجدے پائن جو اللہ پاک آپ کوئی سامان کر دے رات دا کوئی حصہ ہے اتھوں نکل دن تے بھج پم دے پتہ کوئی نہیں ایسا کدے بننا تے کدے نہیں بننا صرف اپنے خدا نو بجدیا دن تے کہ پیا دن بھائیو وڈے ڈر گل فکر اللہ پاک نے لکھ کے قرآن چ پڑھائے محمد کریم دی تعلیم نو مکمل کیتا ہے تے تاں کیتا ہے جو نوجواناں دے منہ چوں کلمے نکلے ہوئے اللہ پاک نے قرآن چ نازل فرمایا اللہ فرماندا ہے جنگل چ بھجدے آندن رستے دا پتہ کوئی نہیں اگوں دا پتہ کوئی نہیں صدیوں دا پتہ کوئی نہیں کھبیوں دا پتہ کوئی نہیں پچھوں دا پتہ کوئی نہیں اتوں دا پتہ کوئی نہیں او بھی چپ کیتی کھلا ہے تلو دا پتہ کوئی نہیں اپنے دا پتہ کوئی نہیں پرایا دا پتہ کوئی نہیں بیگانے یگانے دا پتہ کوئی نہیں یہ پتہ ہے تہے کو دا پتہ ہے جیں دا پتہ اج توڑی کہے نہیں ویکھیا کئی دا پتہ ہے جنوں اج توڑی کہے نو ویکھن چ نصیب اللہ یاری او تہیو جئی جنوں اکھی نال ویکھیا بھی نہیں یومنون بالغیب اللہ پاک نمونے دے طور تے دسیندا ہے اے میرے پاک پیغمبر مزہ مزہ تو تب ہے کہ گرتے کو تھام لے ساکی مزہ ہے اپنے وجود تے اپنی دنیا تے دولت ڈاندی تے اجڑدی اکھی نال ویکھ لئیے سارا کچھ قربان کر دیتا ہے ڈٹھیاں ہوئیاں چیزاں نو چھوڑی آندن تے جیندا اج توڑی ڈٹھا بھی کچھ نہیں اس دے ماں تے بھجدے آندن یومنون بالغیب اللہ ایمان ہوئے تو انج ہوئے وہ کہڑا ایمان جو لگیا جٹ پٹ کے ٹھیک لگے گت لائے کیوں جھوٹھی بھائی آخے ویدا تو کوئی نہیں کھلا نا تو جا اتنا اپنے اللہ نال ایمان ہے جو میں تو کچھ نہیں ویکھ رہا پر میری حرکت ایک نو گندا کھلائے اللہ پاک وہ جڑے ویلے اپنے وجود نو پورے دا پورا اس نہ ہرن والے نہ نظر آن والے ذات دے اتے نچھاور کر کے آندے پین تے آدھے تے کیا دن ربنا آتنا من لدنک رحمتا اللہ ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا اے ساڈے دکھ سکھ دے بھائی والا ربنا اسے رب تو جھگڑا پیا نہ پچھو انہاں کیا ربنا رب السماوات ساڈی لاج رکھے ساڈا آکھیا ڈگرا تے نہ پیا ویٹے ساڈا سواہ تے کیری تے نہ پیا گھتے او بے پرواہ جو تو بے پرواہی چکر ساتھوں سانگا ہے ٹوٹن دا بھی نہیں تو چھٹن دا بھی نہیں ساڈا منہ کدائی رسن دا بھی نہیں اور کدائی منہ گھٹن دا بھی نہیں ہن ان ڈٹھیاں یاریاں لا چھوڑیاں سے تو آپ آکھیا ہے پریشانیاں تا ڈاڈھیاں آ گئیاں گھر بار تا چھٹ گیا ہے پر ہن ساڈی بگڑی بھی بنا تے سانو برکت دے دریا بھی نوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا آسان کر کھل کر سانو چواں چرف
طرفوں اندھیرا ملوم پہ آئی، نہ کوئی سنگی تے نہ ساتھی، آندے پین اگو آ پہاڑاں دے دامن، بجدیا بجدیا نو خیال آندا ہے یارو ہوں کچھ بریڈلے تو نکل آیا ہے، پکتا بڑا ہو گیا ہے، اگو رستے دا پتہ نہیں، رات بھی نال پائے گئی ہے، اتو دے ہون والا ہے، اور اتھائی آ گیا دامن تے خار گئی، اتھائی لازا لک وجہ ہے، جے کوئی پچھو آوان والا ہے تاکہ لات نہ ہو پڑے ساڈی پچھو جو لوٹ دی لوٹ چھٹنی ہے، کتیک پچھو چھٹنی ہے ساڈے پچھو، اس واسطے اتھائی ذرا اوٹ لائے لو، کنڈ سدھی کر لینے ہے۔ اللہ پاک فرماندا ہے او تا آپیان کنڈ سدھی کر لے تو میرے اپنا انہاں دا دایا دل دے وچ میں آپ پیدا کیتا ہے جو کہے بہانے نال انہاں نوں ایتھے تھوڑا جیا لٹائی چا جو انہاں دے آڑے بھی سارے کھول دے اور لگے تے ربے تے کھبے سارے بھڈ دے ہر حرکت اندر برکت دے دریا وہا دے اور اٹھائی نہیں کریں لگے۔ اللہ پاک فرماندا سارا بولا آذانہم، انہوں نے کنا تے تھپکیاں دیتی ہیں، سمپو سمپو اللہ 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 ضربنا علی شور برپا ہوئے، ماں اپنی گود وچ بچے نو لا کے وہ کن دے تھپکیاں دینی ہے، وہ پھر خدا دی حکمت ہے ان شور قائم ہوئے نا تے آواز چاہو بھی صحیح حد تے اوپر رکھو بھی صحیح، تو مختلف جائے ساز معلوم ہوندے ہیں۔ آج معصوم بچہ کچھ چھاہے کے کچھ ڈر کے کچھ رو بچے کچھ تشغل کچھ مشغلے دے اندر سکون پکڑ جاندا ہے، آرام پکڑ جاندا ہے۔ اللہ فرماندا ضربنا علی آذان، ماواں نوں تے پیچھے چھوڑی جاندے ہیں، پیواں نوں پیچھے چھوڑی آتے ہیں، جاگیر پیچھے چھوڑی آتے ہیں، میں اپنی رحمت دی آپ جھولی چ وچھائی، اپنی رحمت دی چھاتی نال لا کے انہاں دے کناں تے تھپکیاں دے دے کے سوا چھوڑیا، انہاں سمجھیا سغارت پہ سمجھا میں اپنی رحمت دی گود وچ لائے کے تھپکیاں دے کے سوا چھوڑیا۔ ضربنا علی آذانہم، انہاں دے کناں تے تھپکیاں دتیاں، ول پیر پیر آئے گئے اٹھائی پیر آئے گئے اٹھائی پے تے وت پیر آئے گئے ستے تے ول ستے رہ گئے، او پچھلے مارکا جتے تے ول جتے رہ گئے، اے ستے تے ول ستے رہ گئے، جنہاں نو رب اٹھا دتا او اٹھے رہ گئے، جنہاں نو سوا دتا او ستے رہ گئے۔ اللہ انہوں دے منصوبے سارے پکے تے کچے اٹھائی کھٹے ٹوٹے رہ گئے، اپنے مقام تجول دے اندر او ستے رہ گئے۔ اللہ پاک فرماتا ہے جڑے ویلے میں آپ جان دام جنہاں دے پاسے تھک دے پین نقلبو ذات الیمین و ذات الشمال، آپ چاہ کے میں سجے پاسے تو کھبے پاسے تے سوا دیندام، انہوں نہ موعدہ جو جاگو تے پاسا پرتو ایڈا پیار کی تم جو کی رہی بے حرام نہ چپ کر کے انہوں دے پاسے پرت کے سجے کھبے سوائندہ رہم، تے میں دنیا نے دسیا ہے جڑا ان ڈٹھے خدا دے وال یاریاں لیندا ہے او دے کم بھی ان ویکھیا تے ان اعلان کریندا ہے، او نیند وچ پین جویں انہاں چپ کر کے میرا قدر کیتا میں چپ کر کے پاسے پر پی رکھے۔ دل کا بے دل کا پیار میں پیار ہوندا ہے، جے میری کوئی کنڈ چا سیانے تو میں بھی اوٹی کنڈ خالی نہیں کروں، جے تیرے انتظار کلام تے حق دے اندر نہ ہوئے باوے ساری کائنات نو الٹا تے پٹھا کرنا پائے ونے، ساری دے ساری کائنات نو میں بھیڑتا کر دینا، مگر جنہاں نو دکھ تے سکھ دے اندر میری لاج تے میری پشت پنائی دا ویان تے خیال ہوندا ہے انہاں نو کئے مرحلے دے اوتے خالی نہیں چھوڑ دیندا۔ پاسا بھی پرتی رکھیا تحسبہم ایکادر وہم رکوع، او ویکھن والیا جڑے کوئی ویندا خار دے بوئے تے او تے خیال کریندا جی یار جاگ دے پین وہم رکوع، حالانکہ گھوک نیندر ستے پین، نیند نال غم غلط ہو ویندا ہے، سارے دکھ ٹل ویندے۔ اللہ فرماندا ہے جے میں اٹھایا اس ویلے اٹھایا جے پچھلیاں شاہیاں بدل چکی،
دشمن تباہ تے برباد ہو چکے. اللہ سائیاں ستا پیا ران دینے آ اٹھے ہوئی کیوں؟ اللہ فرماندا ہے انہاں دے سواواں چ مسئلہ ہے، انہاں دے جگہاں چ مسئلہ. میرا جڑا ولی ہوندا ہے اس دی موت چ دین ہوندا ہے، اس دی نیند چ دین ہوندا ہے، اس دے ٹرنے چ دین ہے، اس دے بہانے چ دین ہے، او دے بھجن چ دین ہے، او دے رلے کتا رل پوے تو اس چ دین ہے. اس واسطے میرے ولی دی، میرے اولیاء اللہ دی کوئی حرکت بھی میری رضا تو خالی ویخ لو. جن نے سوایا ہے تھی انہوں نے دین ہاں، جی ہوں اٹھایا ہے تو میں دس دینا جنہوں نے اٹھاونے چ دین ہے. جن نے اٹھی بیٹھے ایک دوے تو پوچھتے پے یار چوکھا چر ستے رہے ہے، ایک پارٹی دے کم نہ دے سو، دو پارٹیاں بن گئی. پوچھا چاہے ایک جنے قابل دے سو تو کتنی دیر ہو گئی ہے، اگا چوکھا پت کرنا سے اتھائی اڑ گیا معاملہ. دو پارٹیاں بن گئی، ایک پارٹی آتی ہے ایک بہار ہو گئی ہے سالوں، تو دوئی پارٹی آتی ہے نہیں لب سنا یوم او بعد یوم، ایک دہاڑ یا ایک نہیں تا پونی تے ادھی دہاڑ، ایک دن نہیں پوری دہاڑ ستے رہے ہیں، دوے دن نہیں ادھی پونی دہاڑ. تو اللہ صحیح فرماندا ہے جے سدھی پوچھے او میرا محمد سونا میں تینوں پکیاں دس سکنا ہوں. سون والے نو پتہ کوئی نہیں ہوندا، سمن والے دی سراں دی پہرا دیون والے نو پتہ ہوندا ہی جو کتنی گھڑیاں پیارے ستا پیا نبی ستا پیا ہے پتہ کوئی نس، ولی ستا پیا ہے پتہ کوئی نس، پیر ستا پیا ہے پتہ کوئی نس. او ستا پیا ہے تے ستا ہی پیا ہے پتہ کوئی نس. او پتہ اس نو ہے جڑا اپنی رحمت دے ڈنڈا پھد کے سر تے پہرا دیندا کلے. اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک دسیندا ہے میں تینوں سدھی دس سکنا. اللہ سائیاں دس کتنی دے شوق دا ڈھل لگا محمد سونے نو جو پوری کہانی میں سنا تے اللہ کرے میری امت چیو جائے لال پیدا ہو. شوق لگ گیا محمد رسول اللہ نو انہاں ستاں اولیاء دی کہانی سن کے. اللہ کو دسیندا تے ڈاڈے پیار نال دسیندا ہے لابسو فی کہفن ثلاثمائۃ سنین وازدادوا تسعا. یہ سدھی پوچھے تا 309 سال توڑی سوائی رکھی. کتنے سال توڑی؟ پے ستے مر نہیں گئے مارکا تا دن کے مردے دی قبر تے ونی گئے تا چڑی تے چڑے دا پتہ بھی کر لیندا ہے. اللہ فرماندا ہے نا مراد اے تا نیند رچی کوئی پیا ہوئے تا انہوں پتہ کوئی نہیں جو دے او بھردا پیا ہے تے بھاوے لاندا پیا ہے پتہ اس نو ہوندا جنوں اکھلا نہیں آندے. ابو اللہ پاک نے آیت دسیے ہوں تو گل سمجھ آ گئی میرا سونا. 14 طبقہ دا بنیا ساری کائنات دا تاج تے سیرا او میری ساری مخلوق دا لاڑا میرا محمد صلی اللہ تعالی علیہ وسلم. ہوں تو پتہ لگ گئی کہ شاید للہ غیب السماوات والارض ہر چھوٹی وڈی چیز دی حالت دا غیب دیا پتھری زمین دا جنگل تے دریاواں دی حالت دا او گلیاں تے شہراں تے کوچیاں تے دہاواں دا سارے دا غیب جان والا تے تیرا اللہ پاک. ایو جھگڑا انہاں دا ہی لگا اسے جھگڑے نو عمل کر کے بھی کھا دے بندہ. اس عقیدے دے پیچھے گھر چھوڑنا پوے چھوڑ دے جو انہاں ستا چھوڑیا ہے میرے ولیاں دے نقش قدم تے چلنا ہوتا کرنے. میں دی نیند دا بھی مالک آپ بن گیا او تے کوٹھے دا مالک یا بنوئی سا. جے ابراہیم نو پیو اپنی حویلی چوں کٹ دیتا ہے تو میں اتنے حویلی بنا دیتی ہے جتھے اگ دے بامبڑ پر کے ہوئے. اِنَّا جَعَلْنَا مَعَ الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا.
بڑا اوکھا ہو کے اتنے لفظ بولیں، زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.